غوث من دے ہو مشکل کشائی من دے ہو لنگر ہی کھان دے ہو ہن غوث دی گل سناواں تے کدے لنگر اڑ تے نہ جاسی بولو تے صحیح حضور غوث پاک میرا ادھر ویکھ جو تو جو ہے غوث پاک میرا رضی اللہ تعالی عنہ دی محفل لگی ذرا تینوں دساں بھی فقیر کول طاقت کتنی ہوندی ہے غیرت دی گل غیرت دی اوئے محفل لگی ہے تے نا ایویں ایک آواز ہوندی ہے مرید بیٹھے سن خلیفے بیٹھے سن ایک آواز آئی ادھر ویکھیو مرشد عزت بچا آپ دی سی ایک مریدنی انہاں دی عزت دے اوتے کسے خبیث نے نگاہ رکھی جا کے عزت جو لٹن لگا ہے بی بی نو مرشد یاد آئے بی بی ویکھیا سجے کھبے کوئی نہیں مرشد نو آواز دیتی مرشد او غوث پاک 11ویں والے پیرا عزت بچا غوث پاک نو آواز آئی نا تے غوث پاک تھوڑے مصروف بیٹھے ہیں آپ نے جتی پئی آئی آپ نے فرمایا اٹھ آپ نے نالین مبارک نو جتی مبارک نو اشارہ کیتا جتی اڑ پئی اڑدی جا کے اوندے جو سیرہ چ وجی نہ تسلی نال مار کے ٹھار کے واپس آئی نہ جتی تے مرید کہندے نا حضور بی بی تے تانوں سدیا تے تساں جتی گھلی نہیں بولنا یار مرید نے تانوں سدیا تے تساں جتی گھلی فرمایا جیڑا کام ساڈیاں جتیاں کر لین سانو جان دی کیڑی لوڑ ہے ایتھوں دو گلاں ملدیاں بولو تا صحیح دو گلاں ایک تا اے ملدی ہے کہ اللہ دے ولیاں دی جتیاں مشکل کشاں ہائے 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 بی بی مشکل ہے چاہیے مشکل تو بچایا جتی آ کے غوث پاک دی دس ہوئے جدو غوث پاک دی جتی مبارک مشکل کشا ہے تے غوث دا ابا مولا علی شیر خدا کیوں مشکل کشا کوئی نہ ہو سی ہولی ہولی بولو دوئی گل اے ملدی ہے کہ پیرو ہوندا ہے جڑا عزت دا محافظ ہوے کنوں کنوں سمجھ آئیے پیرو ہوندا ہے جڑا عزت دا تے جڑا عزت دا لٹیرا ہوے او پیر نہیں او ڈیڈ پیڑ ہے